سی مصطفیٰ گئے جگتے آ دل ٹھردا پیے سی مصطفیٰ گئے جگتے آ دل ٹھردا پیے مومن بھیرا خوشیاں منا دل ٹھردا پیے سی مصطفیٰ گئے جگتے آ دل ٹھردا پیے مالک لم یزل کی تا فرمان آخر تک بولو سبحان اللہ مالک لم یزل کی تا فرمان آ گیا جگتے صاحب قرآن ترے جھنڈے چا عرشات لا دل ٹھردا پیے ترے جھنڈے چا فرشات لا دل ٹھردا پیے سی مصطفیٰ گئے جگتے آ دل ٹھردا پیے اور لے کے آدم تو عیسیٰ پیغمبر تائیں قیامت دن اسی نفس و نفسی دا عالم اسی اللہ دی عدالت دی کرسی لگی ہوئی اسی سارے نبی موجود ہو سن ہر نبی دی ہر امت موجود ہو سی ہر امتی اپنے اپنے نبی دی بارگاہ حضور مہربانی فرماؤ ہر نبی جواب دے سی اذهبوا الى غیری کسے ہور دے بوہے تے ونجو سارے محبوب کریم فرما سن آنا لہا میں جو ہاں تھوڑی بخشش فرماون والا تے شاعر دا تخیل دیکھو انہوں نے فرمایا اے تا حسین نبیاں دیا امتا دا حال لیکن نبیاں دا کیا حال ہو سی بولو یا روچی بولو لے کے آدم تو عیسیٰ پیغمبر تائیں سارے نبیاں نے اللہ تو منگیاں دعائیں کیا محبوب دا امتی بڑا دل ٹھردا پیے محبوب دا امتی بڑا دل ٹھردا پیے اور چڑھ پیا چن فلک تے نبی پاک دا چڑھ پیا چن فلک تے نبی پاک دا تاجدار حرم صاحب لولاک دا آ ساجدہ آ مومنہ ناتا سنا دل ٹھردا پیے سی مصطفیٰ گئے جگتے آ